میں بلال دی شادی تے سونے محمد دا ذکر پیا کر دئی جدن نبیاں دے امام زمین تے آئے میرے پاک رسول دھرتی تے تشریف گھنا ہے لوح محفوظ تے قرآن دے لفظ بولین اللہ دے قرآن دا پہلا لفظ نالے اعلان کر کے آدھے انا آتوینا کل کوثر دا مالک زمین تے آ گئے بے آدھے بشیر و نذیر آ گئے تے آدھے تل کا رسول آ گئے او جاگو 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 ذرا بولو سبحان اللہ تھوڑی دیر پہلے بھائی بلال بھائی یوسف اسحاق کھڑا نسے دا ساڑھے سونڈ لاوانا آ گئے اعلان کر کے آدھے ساڑھے رشتہ دار برادری دے آ گئے اعلان پہ کریں چانڈیا برادری دے بزرگ آ گئے اعلان پیا دھیلے چھوٹا پیر آ گئے اعلان پیا دھیلے حافظ صاحب آ گئے خطیب صاحب آ گئے او جدن کائنات نبی زمین تے آئین لوح محفوظ تے قرآن دے لفظ بولین قرآن دا پہلا لفظ الف الف دے انا آتوینا کل کوثر دا مالک زمین تے آ گئے بے آدھے بشیر و نذیر آ گئے تے آدھے تل کا رسول آ گئے سے آدھے سمت ولو وجوہکم آ گئے جیم آدھے جامع القرآن آ گئے ہے آدھے حزب المؤمنین آ گئے ہے آدھے خاتم المرسلین آ گئے دالا دے دافع البلا آ گئے زالا دے ذاکر رب آ گئے رے آدھے روض جزاد مالک آ گئے زیاد زوجہ عائشہ دا شوہر آ گئے سینہ دے ساکی کوثر آ گئے شینہ دے شافی میشر آ گئے سوادہ دے صدیق اکبر دا نبی آ گئے دعادہ دے زامن روض جزاد مالک آ گئے تو یاد طاہر اثر آ گئے زویاد ظاہر اظہر آ گئے اینہ دے علی دا سسر آ گئے غینہ دے غزن فر آ گئے فیاد فاروق اعظم دا رسول آ گئے موٹا کافد کاری قرآن آ گئے چھوٹا کافد کونو ما صادقین آ گئے لامد لے کے مثال آ گئے دنیا والو چوک رستے تے دو بچے لڑدے پہ ہوئے ایک بچہ مار پیا کھاندہ ہوئے اڈو دے کے سامنے میرا بابا یا میرا بھیرا آ گئے اچھا سر چاہتے آدھے ہون مارو میرا بابا آ گئے ہون مارو میرا بھیرات ویر آ گئے میمہ دے محمد آ گئے نونہ دے نصر الاسلام آ گئے واد ولی اللہ آ گئے ہیاد حادی رحمت آ گئے یاد یاسین آ گئے پہلا آسمان دے مزمل آ گئے دوجا آسمان دے مدثر آ گئے تریجا آسمان دے طاہا آ گئے چوتھا آسمان دے حامیم دے کنڈل والا آ گئے پنجواں آسمان دے یاسین دے سیرے والا آ گئے چھواں آسمان دے حسنین کریمین طیبین طاہرین عالمین فاضلین کاملین زاہدین محدثین مفکرین دا نانا رسول آ گئے ستواں آسمان دے سیدہ طیبہ طاہرہ عالمہ فاضلہ کاملہ عاجلہ محدثہ مفکرہ دا بابا رسول آ گئے فنا قدر بشیر آ گئے حیوانات قدر نذیر آ گئے اٹھنے والے فرشتیاں دے نور دے گول چہرے والا آ گئے اسا سارے لوگ قدر سے انیس الغریبین آ گئے رب پیا فرمائے دائی رحمت للعالمین آ گئے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری تاجدار ختم نبوت اللہ دا قرآن پیا فرمائے دائی وما إلا رحمة
فضل لو قدر سر دی قدر سردارا تو پوچھو سونے دی قدر سنارا تو پوچھو لوہے دی قدر لوہارا تو پوچھو وفا دی قدر وفادارا تو پوچھو چمن دی قدر گلزارا تو پوچھو باغ دی قدر بہارا تو پوچھو حسین دی قدر جانی سارا تو پوچھو ہو دولت دی قدر غریبہ تو پوچھو اما باب دی قدر یتیمہ تو پوچھو قرآن دی قدر سپاریوں تو پوچھو چندر دی قدر ستاریوں تو پوچھو محمد دی قدر پوچھ دے وے محمد یارہ گلو پوچھو